کہ اگر ساری کائنات دا حسن اکٹھا کیتا جائے نا، ساری کائنات دا حسن وچ یوسف علیہ السلام دا حسن بھی ملا لیا جائے تے آندے نے جزء من حسن ہی، میرے آقا صلی اللہ علیہ وسلم دے حسن دا ایک جزء بھی نہیں بنتا، جزء بھی نہیں بنتا۔ تے میں ترجمہ دا اپنا کرن لگا جزء دا، یوسف علیہ السلام دے حسن سمیت ساری کائنات دا حسن اکٹھا کیتا جائے نا تے میرے آقا صلی اللہ علیہ وسلم دے حسن دی زکات بھی نہیں بننا۔ جنہ نہیں ڈٹھا ہو کرنے کرنا، جنہ دیکھ لیا ہوتا بولتے ہیں، جنہ راز حقیقت نو جان گئے نے ہوتے راز حقیقت ہوتے ہیں۔ سنو اعظم چشتی رحمت اللہ علیہ کی فرمانے ہیں، اعظم چشتی رحمت اللہ علیہ سے موقعے گل کر دیا آندے نے جنہ نے ویکھیا انہاں نوں پتہ تو تے ویکھے نہیں تینوں میں کی دسا آندے نے تو اچھے او میرا محبوب چال نہ چلی